بڑے نیک لوگ ہیں ادھر ٹر جا تے نیک لوگاں جائیں گا نیکیاں کریں گا تیرا دل نرم ہو جائے گا تے رب تینوں معاف کر چھڑے گا ہن جناب ٹردا آ رہا موت آ گئی اینو پتہ لگ گیا کہ ہن میں جا نہیں سکدا زمین تے انج کسڑ کے تے پکڑ کے جا رہا ہے ایندی موت دا ٹائم فرشتے نے جان کڑ لئی ادھروں جنت والے آ گئے ادھروں جہنم والے آ گئے آ کے تے جنت والے کہندے اسیں لے کے جانا ہے کیونکہ توبہ دے ارادے واسطے جا توبہ کیتی نہیں معافی اور رب مل پاؤن لگا جے ہجے معافی منگی نہیں توبہ کیتی نہیں لیکن ادھر نو جا رہا سی دوسرے کہندے نہیں ہجے نے توبہ کیتی تے نہیں نا اینے معافی منگی تے نہیں ہے نا اللہ لہٰذا سی جہنم وچ چل جانا ہی ایک فرشتہ آ گیا کہن لگیا کیوں لڑدے پئے ہو کہن لگے جناب نے ایک 100 بندے دا قتل کیتا ہی اج حاجی بن کے نمازی بن کے معافی منگن ٹر پیا ہے جویں ساڈے لوگ کہندے نے اللہ 100 چوہا کھا کے تے بلی حج نو چلی اسی اونوں معاف نہیں کردے کہ یار شکر الحمدللہ ہون ہی مڑ آیا نہیں 100 چوہا کھا کے بلی حج نو چلی ہے فلاں نے کیتا فلاں اوے اللہ دا شکر ادا کر رب نے جدوں بھی اونوں موڑا پاتا اللہ اکبر کبیرہ کہن لگے اچھا اللہ ادھر اللہ پاک نے ایک فرشتے نو انہاں دا فیصلہ کرنے واسطے بھیج دیتا انسانی شکل او کیوں جھگڑدے پے کہن لگے انہیں 100 قتل کیتا ہے اللہ اسی کہنے جہنم میں چل جانا ہے ایک کہندے جنت میں چل جانا ہے فرشتہ کہندا نہ جھگڑو نہ لڑو انج کرو زمین نو ماپ لو جدھروں آ رہا تے جدھر جا رہا ہے جدھر زمین زیادہ ہوئے گی وہ لے جان گے آقا علیہ السلام فرما دے جدھروں نکلیا سی ہجے انج کہہ لو کہ 1-2 کلومیٹر سفر کیتا سی جدھر جا رہا ادھر گھٹو گھٹ 30-40 کلومیٹر دا سفر مثال پیا دینا اللہ ہجے نیک لوگاں دی بستی بڑی دور ہے لیکن بریاں دی بستی بڑی قریب ہے اللہ جدو فرشتے ماپن لگے اللہ پاک نے زمین کو حکم دیتا اے برے لوگاں دی بستی تو بڑھ جا اے بستی دی زمین تو ود جا لمبی ہو جا تے جدھر جا رہا سی او منڈے پنڈ دی زمین او منڈے پنڈ دی بستی سنگڑ کے قریب آ جا اللہ جدو زمین ماپی منڈے پنڈ دی زمین قریب آ گئی او بریاں دی بستی دور رہ گئی اللہ پاک نے صرف ارادے دی وجہ تو اندے زندگی دے گناہ معاف کر کے اینو جنت الفردوس دا وارث بنا دیتا ہے میں بندہ آسی ہوں میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا آسی کہندے نے گناہ کرنے والے خطا کرنے والے نو غلطی کرنے والے نو میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا میں تیری رحمت کا طلبگار ہوں مولا میں تیری رحمت کا طلبگار ہوں مولا وابستہ ہے امید میری وابستہ ہے امید میری تیرے کرم سے وابستہ ہے امید میری تیرے کرم سے تیرا فقط تیرا فقط تیرا پرستار ہوں مولا تیرا فقط تیرا پرستار ہوں مولا میں بندہ آسی ہوں میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا خطا کار ہوں مولا میں تیری رحمت کا طلبگار ہوں مولا
باہر کے اجالے مجھے، باہر کے اجالے مجھے کیا راس جائیں، باہر کے توجہ، باہر کے اجالے مجھے کیا راس جائیں، اندر کے اندھیرے او گناہ غلطی خطا ہر ویلے ڈر لگیا رہندا مومن بندے نو۔ اللہ اللہ توجہ کرنا، باہر کے اجالے مجھے کیا راس جائیں، اندر کے اندھیرے میں گرفتار ہوں مولا، اندر کے اندھیرے میں گرفتار ہوں مولا، میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا، میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا، میں تیری رحمت کا طلبگار ہوں مولا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضا۔ تمام قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تنہائی، یکتائی، شہنشاہی، بادشاہی، الوہیت، ربوبیت، حاکمیت دا مالک اللہ ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے۔ اس مالک کائنات دیاں جس قدر بھی حمداں ثناواں تعریفاں کیتیاں جان ان دی ذات واسطے کم ہے۔ آقا دو جہاں سرور کون و مکان، ٹھیک ہے، سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، میرے اور تہاڈے دلاں دی بہار، دھڑکن، چین، سکون، قرار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مختصر پڑھیا درود اللہ تعالی بارگاہ عالیہ دے اندر قبول و مقبول فرمائے۔ صحابہ کرام، تابعین، اولیاء کرام، ولیاء اعظام و اہل بیت تمام دی واسطے بخشش، مغفرت، رحمت دی دعا ہے۔ اللہ تعالی سب دے درجات بلند فرمائے۔ صاحبو، ساتھیو، عزیز قابل قدر نوجوان بھائیو، اس وقت جو ایت کریمہ تسا احباب دے گوش گزار کیتی ہیں، ان آیات کریمہ دے اندر اور احادیث نبویہ دے اندر اللہ تعالیٰ نے امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معافی دی طرف، توبہ دی طرف رغبت دلائی ہے، اور اے مہینہ ہے بھی توبہ دا، ہے بھی معافیاں منگن دا، اور یقین منو ہر بندہ گناہ گارے، ہر بندہ خطا کارے، کل بنی آدم خطاء و خیر الخطائین التوابون، آدم دی ساری اولادی خطا کارے، آدم دی ساری اولادی گناہ گارے، اور سب تو بہترین گناہ گار خطا کار او ہے جڑا غلطی کر کے رب کولوں معافی مانگ لیندا ہے، اللہ دے کولوں معافی مانگ لیندا ہے، توبہ تائب ہو جاندا ہے۔ حضرت عبداللہ بن مسعود سب کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، بندہ مومن، توجہ میری طرف رکھنا، بندہ مومن
جدوں اندے کولوں کوئی غلطی ہو جاندی ہے، کوئی خطا سرزد ہو جاندی ہے، گناہ کر بیندا ہے، آقا علیہ السلام فرماندے نے وہ اپنے اُتے انج گناہ نو محسوس کردا ہے کہ جویں کسے پہاڑ دے نیچے بیٹھا ہوئے تو انہوں خطرہ ہے کہ اے پہاڑ ہونے ہی میرے سر تے گر جائے گا اور میں ہلاک ہو جاواں گا۔ گناہ گار بندہ کسی ویلے نماز چھٹ گئی، روزہ چھٹ گیا، قرآن دی تلاوت چھٹ گئی، کوئی کسی نو گالی کڑ لئی، کوئی مندہ بول لیا، اینو انہوں کھٹکدا پیا دل دے اندر، او غلطی سینے چ وج رہی ہے کہ میں کی کر بیٹھا، میں نمازاں ضائع کر بیٹھا، میں قرآن نو چھڑ بیٹھا، قرآن نالو ناتا توڑ بیٹھا۔ اللہ اکبر، یعنی کوئی بھی غلطی خطا سرزد ہوندی ہے اینو انج لگدا ہے جویں ہنے قیامت ٹھہ پینی ہے، میں ہلاک ہو جانا ہے۔ تے لیکن گناہگار بندہ، بے دین بندہ اور رب دا نافرمان بندہ، رب رسول دا باغی بندہ، اللہ اکبر، پیغمبر فرماندے نے او گناہ نو انج محسوس کردا ہے کہ جویں مکھی اڑدی اڑدی آئی ساڑے نک تے بیٹھی، انہیں انج کر کے اڑا دیتی، انہیں پرواہی کوئی نہیں کی تھی۔ گناہگار بندہ جنہیں کدے رب وال رجوع ہی نہیں کیتا، وہ اپنے گناہاں نو انج سمجھ دے۔ اور حضرات ذی وقار اس وقت زلزلے اور قحط سالی دا دور ہے، ہر پاسے قتل و غارت، ہر پاسے جناب اے بھوک دے بحران نے، ہر انسان ایک دوسرے نو کٹن تے لگیا ہے، لیکن اسی پھر بھی ٹس تو مس نہیں ہوندے۔ اے پاک پتن دا علاقہ تیرے قریب دا علاقہ ہے، ایک گھر دا افرد ہے اور جناب دولت تے جائیداد دی لالچ دے اندر آ کے انہیں اپنے گھر دے 7 افراد نو قتل کر دیتا ہے۔ تازہ ترین خبر ہے، حضرات ذی وقار پیٹ دے اندر کوئی مربے نہیں پینے، کوئی پیسے نہیں پینے، صرف 2 روٹیاں دی خاطر ماں بھی مار چھڑی، بھرا بھی مار چھڑیا، پرجائی نو بھی مار چھڑیا، چھوٹے بہن بھرا تے بھتیجیاں نو بھی مار دیتا، موت دے گھاٹ اتار کے خود پھانسی دے پھندے تک پہنچ گیا۔ 2 روٹیاں دی لالچ نے اس حد تک پہنچاتا کہ اپنی ٹوٹل زندگی اور دنیا برباد کر کے جہنم دا بالن بن رہا ہے۔ لیکن اسی پھر بھی ٹس تو مس نہیں، کوئی نہیں اوتھے ہی ہویا ہے، کیڑا ایتھے ہویا ہے۔ حضرات ذی وقار درباراں تے مزاراں تے سجدے تے نظر و نیاز اوویں چل رہی ہیں، کوئی تواڈے زلزلیاں نو روک نہیں سکدا۔ حضرات ذی وقار توجہ کرو، ایک دوسرے دا حق اوویں ماریا جا رہا ہے، نمازاں اوویں چھوڑیاں جا رہی ہیں، روزیاں دی کوئی پرواہ نہیں، اے ریڑیاں تے ٹھیلے اوویں سریام چل رہے نے، کوئی شرم نہیں، کوئی حیا نہیں۔ حضرات ذی وقار اسی انج ہی سمجھنے ہاں کہ گناہ والی مکھی نک تے آ کے بیٹھی ہے، اسی انج کر کے اڑا دیتی ہے، سانو پرواہ کوئی نہیں۔ لیکن رب کہندا ہے کہ نگ چر انج کردا رہے گا، آ ویکھتا صحیح، نہ اہل تے نہ لائق حکمران تیرے سر تے مسلط نہیں کیتے، جنہاں نو شعور تے عقل تے علم ہی کوئی نہیں، جنہاں نو پتہ ہی نہیں ساڈی عوام دا دکھ تے درد کیے۔ او حکمران اللہ جڑے پیٹ دا نہیں سی سوچ دے، ادھی رات نو اٹھ کے تے لوگاں دی درد سنن تے ونڈن واسطے پہرے دیا کر دے سی۔ اللہ اکبر، اسی کہنے عمر آئے، پہلے اسی تے عمر جیسے بن جائیے، پہلے اسی تے ابن عباس جیسے بن جائیے، عبداللہ بن عمر جیسے بنیے، ایمان اپنائیے۔ دن تے رات غلطیاں تے خطاواں کرنے کدے پرواہ نہیں کی تھی۔ حضرات ذی وقار توجہ فرمانا، اوویں شرک چل رہا ہے، اوویں بدعتاں تے عمل ہو رہا ہے، اوویں دن رات غلطیاں کیتیاں جا رہی ہیں۔ حضرت انس بن مالک سب کہو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، اور حضرت انس بن مالک لوگاں نو کیا کر دے سی، انکم لتعلمون اعمالا ہی ادق فی اعینکم من الشعر ان کننا لنعذبها علی عہد النبی صلی اللہ علیہ وسلم من الموبقات۔ اور لوگوں جنہ گناہاں نو تسی چھوٹا چھوٹا سمجھ دیو نا، ایویں معمولی سمجھ دیو، اسی اللہ دے پیغمبر دے دور دے اندر انہاں نو وڈے وڈے گناہ سمجھ دے ساں۔
اسی بہت بڑے بڑے گناہ سمجھتے ساں، زنا کر کے سریام دسدا پھردا، شراباں دے اڈے کھلے نے، اور کہہ رہے ہیں کہ ملک دے حال تے رحم کیوں نہیں ہو رہا، رب نو نظر کیوں نہیں آ رہا؟ تو شرابہ پینا رب نو وہ بھی نظر آندا ہے، تو زنا کرنا رب نو وہ بھی نظر آندا ہے، تو نمازاں نہیں پڑھدا رب نو وہ بھی نظر آندا ہے، تو قرآن کدے کھول کے نہیں ویکھیا رب نو وہ بھی نظر آندا ہے، وہ ادھی راتی اٹھ کے کدے مصلا بچھا کے رب اگے اپنے آنسو نہیں بہائے رب نو وہ بھی نظر آندا ہے، دن تے رات چوریاں چکاریاں تے حرام خوریاں تے سود خوریاں تے اتے لگے ہیں رب نو یہ بھی نظر آندا ہے، اللہ دن تے رات گناہاں دے اندر اٹھ چکے ہیں، رب نو تیری ایک ایک ادا نظر آ رہی ہے، او رب تے اتنا باریک بین ہے، رات دی سیاہی تے طریقے دے اندر کالے رنگ دی کیڑی دو چل دی آواز بھی سندا ہے اور اون دے قدماں نو چلدیاں نو ویندا بھی ہے، او تے ایڈا باریک بین ہے، 7 تہواں پتھر دیاں دے اندر کیڑے نو رزق بھی پہنچاندا ہے تے اون دے حال تو معلوم بھی ہے، او تے ایڈا باریک بین ہے کہ مچھلی دے پیٹ دے اندر یونس علیہ السلام نو ویندا ہے، او تے ایڈا باریک بین ہے، او خوہ دے اندر پے یوسف نو ویندا ہے، او تے ایڈا باریک بین ہے کہ کنان دی بستی دے اندر روندے یعقوب علیہ السلام نو بھی ویندا ہے، او تے ایڈا باریک بین ہے کہ بدر دے میدان دے اندر میرے پیغمبر دے پھیلے دامن نو بھی ویندا ہے، او تے ایڈا باریک بین ہے کہ ادھی رات نو کو بار جناب بارش انسان سفید وال لے کے رب اگے اتھرو بہاندا، ربا انہاں دیاں گناہاں ول نہ جا، ساڈیاں ہنجواں ول ویکھ، اسی تیرے اگے کیویں ترلا پانے ہاں، تے رب دے پیغمبر دی حدیث دے مطابق کہ اللہ تیرے تینوں رزق تا عطا کردا ہے کیونکہ نیک لوگ رب کولو رو رو کے معافیاں منگدے۔ حضرات ذی وقار رب نو سارا کچھ نظر آندا ہے، اسی اکھاں تے پٹی بننی ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، اور میں کہنا ہے حضرت انس بن مالک سبق ہو رضی اللہ تعالیٰ، اج دے دور دے اندر ہوندے تے اج دے گناہ ویندے تے اللہ جاندا ساڈے تے کی فتوی لاندے، اس وقت دے چھوٹے چھوٹے گناہاں نو وڈے گناہ شمار کردے سی، تے اج تے سارا کچھ ہی ہو رہا، اور پیغمبر دے امتی بھی ہیں، پیغمبر دے عاشق بھی ہیں، رب دا قرآن کہندا ہے کہ وہ کائنات دیو لوگو جدو غلطی ہو جائے خطا ہو جائے رب کولو ہتھ بن کے معافی مانگ لو، آ جاؤ اجے ٹائم ہی لوٹ آؤ، تواڈے ملک دے حالات حکمرانہ صحیح نہیں کرنے، اے تواڈے حالات جنوں مرضی کرسی تے لیاؤ کوئی نہیں صحیح کر سکدا، کیوں؟ پہلو اپنے آپ نو صحیح کر، پہلو اپنا دامن پاک کر، پہلے اپنا گھر صاف کر، اور سیاڑیاں دی مثال بننی ہے پہلے اپنی منجی تھلے سوٹا مار پھر کسے وال جائیں، پہلے اپنے گھر نو 6-7 افراد نو تے سوار لا، ملک بعد وچ سوار لواਂਗੇ، پہلے اپنے گھر والے نو کہہ رب کولو سحری ویلے افطاری ویلے معافیاں منگو، ساڈے گانے چل رہے ہوندے، ساڈے ٹی وی تے خبراں چل رہی ہوندیاں، جیو نیوز تے لوگ جناب خبراں سن رہے ہوندے، اے ساڈا حال ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، حضرت عمران بن حسین جاگ کے بیٹھو رضی اللہ تعالیٰ نو بیان کر دیں کہ ایک عورت نبی پاک علیہ السلام دے کول آئی جہینہ قبیلے دی، آ کے کہنے لگی محبوب جی میرے کول غلطی ہو گئی، زنا کر لیا، ویکھو تسی اوتھے تذکرہ ہو رہا ہے جتھے پتہ ہے کہ پوری کائنات اندر میری گل جائے گی، لیکن گناہ ہو گیا، سینے چ سٹ وجیے، کیوں نہ کہ مینوں معافی مل جائے۔ آپ نے فرمایا جا چلی جا، جدو بچے نو جنم دے لویں تے پھر واپس آئیں، اللہ اکبر، وقت گزریا بچے نو جنم دے لیا، تے نبی پاک علیہ السلام دے کول بچے نو اٹھا کے لے آئی، کہنے لگی محبوب جی غلطی ہو گئی، آقا علیہ السلام نے صحابہ نو حکم دیتا ہے انہوں رجم کر دیو، رجم کیتا، پتھر مارے، نبی پاک علیہ السلام نے ان دی نماز جنازہ پڑھائی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے محبوب جی ایک بدکارہ عورت جن نے زنا کیتا ہے اور چلو عام معافی مانگ لئی، تسی اندہ نماز جنازہ پڑھایا، نبی پاک علیہ السلام نے فرمایا عمر لو لقد تابت توبت لو قسمت بین 70 من اہل المدینہ لوسعتهم، آقا علیہ السلام فرماندے نے اور عمر پروانیاں
اے جیڑی بیبی دے جنازے دے متعلق تو گل کر رہے ہیں انہیں اس طرح دی توبہ کیتی ہے رب کولوں کہ اگر ان دی توبہ نو مدینے دے 70 افراد دے اندر 70 گناہگاراں دے اندر تقسیم کیتا جائے انہاں نو معافی منگن دی لوڑ نہیں، رب ان دی معافی دے اتے ہی انہاں 17 نو بھی معاف کر چھڑے گا۔ انج لوگ معافیاں منگ دے سن، اسی ہاتھ چک لینے تے ٹائم وال ساڈا دھیان ہوندا ہے، انج جناب داڑھی کھرک رہے ہیں، جسم تے خارش کر رہے ہیں، پتہ ہی نہیں رب کو منگ دے کی پے ہیں۔ پھر کہنے رب ساڑیاں سندا ہی نہیں، رب نو سنایا کی ہو دس تے صحیح۔ کدے اللہ دے کولے نہ کچھ بھی منگ، کوئی سوال ہی نہ کر، صرف رب کولو گناہاں دی معافی منگی جا سچے دلوں، رب تینوں بن منگے ہی عطا فرمائے گا۔ منگ صحیح مالک دے کولو۔ آئی حضرات ذی وقار صدقے جاواں قربان جاواں رب العالمین دا قرآن سن، اللہ ذوالجلال فرما دے نے فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ اللہ ذوالجلال اعلان فرما رہے نے او کائنات دے لوگو، اللہ فرما دے نے اے میرے پیغمبر انہوں کہو او منڈے پن دیو باسیو، جدوں غلطی ہو جائے، جدوں خطا ہو جائے، جدوں کو گناہ کر بیٹھو، جدوں اپنے نفس تے اتے ظلم کر بیٹھو، جدوں اپنی جان دے اتے زیادتی کر بیٹھو، اللہ فرما دے نے پھر اپنے خالق دے کولو ہاتھ چک کے معافی منگ لے، اپنا دامن پھیلا کے توجہ میرے وال رکھی نیویاں چکو، اللہ دا قرآن سن، پیغمبر دا فرمان سن، اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال فرما دے نے جدوں غلطی ہو جائے، جدوں خطا ہو جائے، میں رب دے در تے آ کے میں رب دے کولو معافی منگ لئی۔ اللہ اکبر، جدوں تو میرے کولو معافی منگے گا کائنات دے اندر سب تو زیادہ معاف کرنے والا میں رب نو پائے گا۔ میرے تو ود کے معاف کرنے والا ہے کوئی نہیں ہے۔ حضرات ذی وقار نبی پاک دی مجلس لگی ہے، ایک آن والا پروانہ آ گیا، جنہ دا نام حضرت ماعز بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے، توجہ میری طرف رکھے آ جاؤ، اللہ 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 صدقے جاواں قربان جاواں، میرے نبی دا یار ہے، میرے نبی دا وفادار ہے، اللہ گناہ ہو گیا، اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آیا، آ کے عرض کرن لگا ویکھو میں نو، کہن لگے اللہ دے محبوب جی طہرنی یا رسول اللہ، اللہ دے محبوب جی میں نو پاک کیجئے، میرے کلو غلطی ہو گئی ہے، میرے کلو خطا ہو گئی ہے۔ آپ نے فرمایا اللہ اللہ اللہ، آپ نے فرمایا وَيْحَكَ ارْجِعْ فَاسْتَغْفِرِ اللَّهَ وَتُبْ إِلَيْهِ، او میرے پروانیاں لوٹ جا، اللہ پاک دے کلو معافی مانگ لے، اللہ پاک دے کولوں استغفار کر، اللہ پاک دے کولوں توبہ کر۔ توجہ فرمانا، تھوڑی دور گیا تے واپس آ گیا، اللہ دے محبوب جی میں نو پاک کیجئے، آپ نے فرمایا لوٹ جا معافی مانگ، اللہ تینوں معاف کرے۔ تھوڑی دور گیا تے واپس آ گیا، اللہ دے محبوب جی میں نو پاک کیجئے، میں غلطی کر لئیے، میں خطا کر لئیے۔ آپ نے فرمایا کی کیتا ہی؟ آندہ اللہ دے محبوب جی میں زنا کر لیا ہے، میں نو زنا تو پاک کرو۔ آپ نے فرمایا پتہ اندہ دماغی توازن ٹھیک ہے، بالکل اللہ دے محبوب جی ٹھیک ہے۔ فرمایا پتہ کرو کتے نے شراب تے نہیں پیتی، بالکل اللہ دے محبوب جی نہیں شراب پیتی۔ فرمایا نو لے جاؤ اور انہوں پتھر مار مار کے رجم کر دیو، پتھر مار مار کے رجم کر دیتا۔ ہن جناب 2-3 دن گزر گئے، صحابہ کرام دے 2 گروہ بن گئے، ایک گروہ کہنے لگ پیا ماعز اپنے گناہاں دی وجہ تو ہلاک ہو گیا، دوسرا گروہ
کرو کہن لگا نہیں نہیں مائز نے بڑی اچھی توبہ کیتی ہے اللہ پاک نے ان دی توبہ نو قبول کر لیا ہے توجہ فرمانا حضرات زی وقار تیسرے دن تو بعد تیجے دن تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام مسجد دے اندر آئے آپ صحابہ دی مجلس دے اندر بیٹھ گئے اج اپنی اصلاح کر تزکیہ نفس کر بڑیاں غلطیاں کر لیاں خطاواں کر لیاں بڑا اللہ نو ناراض کر لیا بڑیاں چگلیاں تے غیبتاں کر لیاں بڑیاں لوگاں تے بہتان بازیاں کر لیاں بڑے لوگاں دے عیب ٹٹول لے بڑے لوگاں دے تے بہتان لا لے بڑے لوگاں دے حق مار لے بڑیاں زیادتیاں کر لیاں لیکن اج توبہ کر لے اج اللہ پاک دے در تے اج رمضان دا دوسرا جمعہ تے بڑیاں پیاریاں کڑیاں حضرت توجہ فرمانا صدقے جاواں قربان جاواں اللہ اللہ آپ نے فرمایا اے میرے پروانیوں مائز دے واسطے توبہ استغفار کرو اپنے بھائی دے واسطے اللہ دے کولو معافی منگو اللہ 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 صحابہ کرام دے منہ دیاں گلاں اللہ دے پیغمبر علیہ السلام نے سنیاں کہ مائز ہلاک ہو گیا آپ نے فرمایا نہیں نہیں او سن لو میرے او پروانیوں لقد تاب توبۃ لو قسمت بین امت لوسعتهم فرمایا میرے مائد بن مالک نے اللہ پاک دے کولو ایسی توبہ کیتی ہے ایسے دردناک انداز دے اندر انہیں اللہ پاک دے کولو توبہ کیتی ہے اگر اس مائز بن مالک دی توبہ مدینے دے ایک گروہ دے اندر تقسیم کر دیتی جائے اللہ تعالی مائز بن مالک دی توبہ دی وجہ تو اس پورے گروہ نو معاف کر کے جنت دے چھڑے اللہ اکبر کبیرہ ہجے بیٹھے ہی سن تے ایک عورت آ گئی طہرنی یا رسول اللہ مجھے پاک کیجئے اللہ کے محبوب آپ نے فرمایا بی بی لوٹ جا لوٹ کے اللہ سے معافی طلب کر اللہ تجھے معاف کر دے کہنے لگی اللہ دے محبوب جی تسی میرے نال مائز بن مالک والا حساب کرو گے جی میں انہوں بار بار لٹایا فرمایا تیرا مائز بن مالک نال کیتا اللہ کے کہنے لگی اللہ دے محبوب جی میں ہی او عورت ہوں جندے نال مائز بن مالک نے زنا کیتا آپ نے فرمایا چلی جا جدو بچے نو جنم دے لویں پھر آویں اللہ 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 دو روایتاں ایک روایت دے اندر کہ جدو بچہ جن لیا آئی آپ نے فرمایا بی بی لوٹ جا اپنے بچے نو دودھ پلا جدو روٹی کھان لگ جائے پھر آئی جدو روٹی دا ٹکڑا انہیں ہاتھ دے اندر پکڑیا سال دو سال بعد میں کہنا ہوندیاں راتاں کیویں گزریاں ہون گیاں ہوندے دن دے اجالے کیویں گزرے ہون گے حضرات ذی وقار جن دے دل دے اندر 2 سال تک ایک کوئی تڑپ لگی رہی کدوں مینوں معافی مل جائے کدوں میرے گناہ معاف ہو جان اللہ اکبر کبیرہ آئیے ذرا توجہ فرمانا اللہ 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 2 سال دے بعد بچہ اٹھایا تے ہاتھ دے اندر روٹی دا ٹکڑا پکڑیا ہے میرے نبی دے کول آ گئی آپ نے بچے دی کفالت کسی مسلمان صحابی نو دے دیتی اور فرمایا کہ انہوں پکڑ لو ان دی کمر دے لک دے مطابق ٹویا کھود لو تینوں وچ پور کے اینو پتھر مار مار کے رجم کر دیو او لوگو ذرا توجہ فرمانا صدقے جاواں قربان جاواں انج کیتا صحابہ کرام نے اینو پتھر پہ مار دے حضرت خالد بن ولید آئے رضی اللہ تعالیٰ عنہ انج پتھر اٹھایا اٹھا کے اس بی بی دے سر دے اندر مارے آئے اور ان دے سر دے وچوں فوارا خون دا نکلیا حضرت خالد بن ولید دے کپڑیاں تے پہ گیا رضی اللہ تعالیٰ عنہ دے کپڑیاں تے اللہ حضرت خالد بن ولید کہنے لگے جاؤ زانیہ تے فحشہ عورتہ تیری وجہ تو میرے کپڑے خراب ہو گئے میرے پیغمبر علیہ السلام دے کنہ دے اندر اے بات پہ گئی ہے آپ نے فرمایا رک جا ٹھہر جاؤ او خالد بن ولید ٹھہر جا منیا تو سپاہ سالار منیا تو جنگ جو ہے منیا تو بہادر ہے لیکن سن میں پیغمبر دی زبان دے اندر جملے سن نبی پاک علیہ السلام نے فرمایا یا خالد فوالذی نفسی بیدہ لقد تابت توبۃ آقا علیہ السلام نے فرمایا لو قالہا صاحب مقص لغفر لہو نبی پاک علیہ السلام نے فرمایا او خالد بن ولید نہ جملے دہرا اپنے انو خاموش کر اپنے آپنو اس بی بی نے ایسی توبہ کیتی ہے اگر کوئی ٹیکس لین والا ظالم بھی ایسی توبہ کرے تے رب انہوں معاف کر چھڑے
اللہ فرمایا خالد بن ولید گلاں کرنا پہ اس تو وڈی توبہ کیڑی ہو سکتی ہے؟ ایک گناہ کر کے تے انہیں جان یا رب دے حوالے کر دیتی ہے۔ حضرات جی وقار دن رات غلطیاں کرنے دن رات خطاواں کرنے اللہ دا قرآن بھی تے ہوئی گل کہندا ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ جدو غلطی کر لو خطا کر لو پھر اللہ پاک دے دروازے تے آ کے اللہ ذوالجلال دے کولوں معافی منگ لو، اللہ پاک دے دروازے تے آ کے رو پاؤ، اللہ پاک دے دروازے تے گڑگڑا پاؤ، اللہ اللہ اللہ۔ اور جدو غلطی ہو جائے تے پتہ کی کرنا ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے فرمایا ان الحسنات یذہبن السیئات، فرمایا جدو غلطی ہو جائے خطا ہو جائے فوری آ کے نیکی کر لے، نماز پڑھ لے، قرآن دی تلاوت کر لے، اللہ پاک دے کولوں معافی منگ لے، کیونکہ نیکیاں تیرے گناہاں نو ختم کر کے مٹا کے تینوں معافی دلوا دین گیاں۔ جدو غلطی ہو جائے فوری کی کرنا ہے؟ معافی منگنی ہے، اللہ دے سامنے سر بسجود ہو جانا ہے، کیونکہ رب معافی منگن والے نو بڑا پسند کردا ہے۔ حضرات زی وقار اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ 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 ذوالجلال فرماندے نے اے مومنو تسی سارے دے سارے 1 2 3 4 5 10 نہیں بلکہ تسی سارے دے سارے اللہ پاک دے کولوں معافی طلب کرو، اللہ پاک دے کولوں اپنے گناہاں دا اللہ دے سامنے اپنے گناہاں دی گرے آزاری کرو، اللہ پاک دے دروازے تے آ کے روو۔ اللہ ذوالجلال فرماندے نے تسی توبہ کرو تاکہ رب تہاڈا تانوں کامیاب کر چھڑے، یعنی معافی منگیے تے کامیابیاں مل دیئے، معافی منگیے تے کامرانیاں مل دیئے، معافی منگیے تے ناکامیاں دور ہوندیاں، معافی منگیے تے ملک دے حالات بہتر ہوندے نے، معافی منگیے تے اللہ چنگے حکمران عطا کر دے، معافی منگیے تے اللہ رزق دیاں بہاراں عطا کر دے، معافی منگیے تے اللہ اولاد عطا کر دے۔ اللہ نے تے قرآن دے اندر اعلان فرما دیتا اگر رتبے چاہندے ہو مقام تے مرتبہ چاہندے ہو، اللہ ذوالجلال فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ او ایمان والےو اللہ پاک دے سامنے سچی اور خالص توبہ کر لو، ایویں ٹونگ نہ رچاؤ، ایویں اتوں گونگلواں دے اتوں مٹی نہ چاڑو، بلکہ رب پاک دے سامنے اللہ ذوالجلال دے سامنے سچی تے پکی توبہ کر لو، دلوں ہو کے تے مخلص ہو کے توبہ کر لو۔ اللہ ذوالجلال فرماتے نے عَسَىٰ رَبُّكُمْ مَن يُكَفِّرَ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ، جدو تسی اللہ پاک دے کولوں معافی منگو گے اللہ تہاڈیاں گناہاں نو معاف کر چھڈے گا، بلکہ اللہ فرماندے نے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اللہ ذوالجلال فرماندے نے جدو تسی اللہ پاک دے کولوں معافی منگو گے رب تواڈے گناہ معاف کر کے اللہ تانوں جنت دا داخلہ عطا فرمائے گا، اس جنت دا جن دے نیچے دوتے شہد دیاں نہراں چل رہیاں نے۔ اور اگے اللہ دا قرآن سن، اللہ ذوالجلال فرماندے نے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم و
بِأَيْمَانِهِمْ قیامت دا دن ہوئے گا جنہ اللہ تے اللہ دے رسول دا ساتھ دیتا، جنہ اللہ تے اللہ دے رسول دی گل منی، جنہ نمازاں دی پابندی کیتی، جنہ رات دا اٹھ کے قیام کیتا، جنہ نیندر نو قربان کر کے اپنی تھکاوٹ نو سائڈ تے رکھ کے مصلیاں تے صفاں دے تے کھڑے ہو کے اللہ دا قرآن سنیا تے پڑھیا سنایا، اللہ اکبر کبیرہ، فرمایا قیامت دا دن ہوئے گا اے نبی دے نال ہون گے، انہاں نو کوئی غم نہیں ہوئے گا، اور فرمایا اللہ دا نور انہاں دی سجی سائڈ تے ہوئے گا، انہاں دے سامنے نور ہوئے گا، یعنی جناب سامنے بھی روشنیاں سجی سائڈ تے بھی روشنیاں، وجہ کی ہے اللہ فرما دینے ایسے نور دی روشنی دے اندر اے اللہ پاک دی جنت دے اندر داخل ہو جان گے۔ اوے معافی منگو سچے دل نال، اللہ تواڈے حالات بہتر کر دے گا۔ ایویں ہر بندے کو بس کس طرح چل رہا جی، بس گزارا ہو رہا ہے، بس گزارا ہو رہا ہے، اے نہیں کیا الحمدللہ اللہ دا شکر ہے بڑا سونا گزارا ہو رہا ہے، کدے نہیں آکھیا بس جی گزارا ہو رہا ہے۔ رب کہندا جدو تیری نیت تیری امید ہی ہوئے تیرا گزارا ہی مسا ہونا۔ حضرات جی وقار توجہ فرمانا، اللہ پاک نے اپنے پہلے بندیاں دا تذکرہ کیتا، اللہ ذوالجلال فرماندے نے الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اللہ ذوالجلال فرما دینے او لوگ جنہاں نے اے گل کہی اللہ سونیا ویختے صحیح اسی ایمان لے آئے ہیں، اسی تیرے نبی دا کلمہ پڑھ لے آئے، اللہ اکبر، اس کلمے دی برکت دی وجہ تو ساڑھے نیک اعمال دی وجہ تو ساڑھے گناہ معاف کر دے، ساڑھیاں غلطیاں تے خطاواں معاف کر دے، اے خالقا اے مالکا سانو جہنم دی اگ دے کولوں بچا لے، اللہ جہنم دی تپش دے کولوں بچا لے۔ اللہ ذوالجلال فرماندے نے الصابرین صبر کرنے والے لوگ نے، فرمایا والصادقین سچ بولنے والے لوگ نے، والقانتین فرما برداری کرنے والے لوگ نے، فرمایا والمنفقین والمستغفرین واللہ والمستغفرین بالاسحار۔ جنہ اللہ پاک نے جنہ نو مال عطا کیتا ہے وہ دل کھول کے اللہ دی راہ وچ مال خرچ کرنے والے، غریباں تے یتیماں تے مسکیناں دا احساس کرنے والے، تے جدو پچھلی رات دا ٹائم ہو جائے پھر اللہ پاک دے کولوں معافیاں منگن والے، اٹھ کے اللہ پاک دے سامنے رون والے۔ اللہ اکبر کبیرہ، اگے اللہ دا قرآن سن، صدقے جاواں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو اعلان فرمایا ایھا الناس توبوا الی ربکم فواللہ انی لأتوب الی اللہ عز وجل فی اليوم 100 مرۃ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہو میرے پروانیو میرے امتیو اللہ پاک دے کولو توبہ کریا کرو، اللہ پاک دے کولو معافیاں منگیا کرو، اور میں دن دے اندر 100 مرتبہ اپنے رب دے کولو معافیاں منگنا وا، 100 مرتبہ۔ او پیغمبر کے جن دی غلطی کوئی نہیں، جن دی خطا کوئی نہیں، معصومون الخطا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے دس تو کس باغ دی مولی ہے، ایویں اکڑدا پھرنا، ایویں تراندا پھرنا، 5 نمازاں پڑھ کے تے کسی بندے نو بندہ نہیں سمجھدا، حج عمرہ کر لئی تے ہن کہنا میرے رنگا نیک ہی کوئی نہیں۔ ویکھتے صحیح میرے نبی علیہ السلام دی ذات ہے، آقا علیہ السلام دی غلطی کوئی نہیں، خطا کوئی نہیں، معصومون الخطا ہے، لیکن پیغمبر علیہ السلام ایک مجلس دے اندر صحابہ کہندے 70 100 مرتبہ رب کو استغفار کر دے سن۔
حضرات تیزی وقار آئیے ذرا توجہ فرمانا، اللہ ذوالجلال دا قرآن سن، آئیے ذرا توجہ فرمانا۔ ہن تذکرہ کرا نبیاں دا جنہاں نے اللہ پاک دے کولوں معافیاں منگیاں، گناہ کوئی نہیں، غلطی کوئی نہیں۔ سب تو پہلے ساڈے بابا، ساڈے باپ، ساڈے ابو جان بابا جی آدم علیہ الصلاۃ والسلام جدو جنت دے وچوں کڈے گئے، زمین تے آ گئے، عرش تو فرش تے آ گئے، ہن اللہ پاک دے کولو ہاتھ بن کے معافی پہ منگ دے نے۔ اللہ اللہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ ذوالجلال دے کولو معافی پہ منگ دے نے، اے مولا کریم اسی اپنے آپ تے ظلم کر لیا، اللہ اسی اپنی جان تے زیادتی کر لئیو، اللہ سونے ساڈے گناہ معاف کر دے، اور اگر تو سانو نہیں معاف کرے گا اسی خسارہ اٹھان والے، گھاٹا پاؤن والے لوگاں دے وچوں ہو جاواں گے۔ جنہ گھاٹے پائے، جنہ معافیاں نہیں منگیاں، گناہ کر کے سراسر گھاٹے وچنے، نہ میں زمین تے آکڑیا کر، نہ میں فخر کریا کر، جھک جایا کر، پتہ نہیں دن رات میں تو کنیاں غلطیاں کرنے ہیں، کنا مالک نو ناراض کرنے ہیں۔ حضرات تیزی وقار ذرا توجہ فرمانا، اللہ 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 رب دے پیغمبر جناب نوح علیہ السلام اپنی قوم نو درس دیتا، قوم نہ منی، 950 سال دی تبلیغ سنی، لیکن دل تے اثر نہ ہویا، دل پتھر ہو گئے، دلاں تے کفر تے تالے لگ گئے۔ اللہ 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 انہاں دے اندر انہاں دی بیوی تے انہاں دا بیٹا بھی موجود ہے۔ اللہ اکبر، اپنے پتر نو کہن لگے، او پترا آ جا، اللہ پاک دے کولوں معافی منگ لے، آ جا اپنے گناہاں تو توبہ طیب ہو جا۔ او کہن لگا میں کو نہیں جے مننا، کہن لگے اللہ دا عذاب آئے گا، پانی دا دریا تے سمندر اندر تے چھلا آن گیاں، تینو تباہ و برباد کر دین گیاں۔ کہن لگیا قال سآوی الى جبل یعصمنی من الماء، او میرے ابا جان جدو پانی آئے گا میں پہاڑاں دے اتے چڑھ جاواں گا، مینوں پہاڑ بچا لین گے۔ ہن پانی دا سمندر امڈ آیا ہے، ہن پانی دیاں چھلاں آ گئیاں، تے پھر رب دے عذاب نو کون ڈکے؟ ایک نہر دا بن نہیں بنیا جاندا، ایک سمندر دا بن تیریاں کرینا فیل تے ناکام ہو جاندی ہیں، پھر رب دے سمندر تے رب دے قہر تے عذاب نو کون ڈکے؟ اللہ دے عذاباں نو کون روکن والا؟ حضرات ذی وقار آئیے ذرا توجہ فرمانا، ہن پتر سامنے ڈبن لگا ہے، پتر غرق ہون لگا، باپ نے باپ دی محبت تے پدری شفقت نے جوش ماریا۔ اللہ پاک نو کہن لگی اللہ ویکھ میرا پتر ڈبدا پیا آئی، اللہ میرا بیٹا میرے اہل دے وچوں ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے نہیں نہیں تیرا بیٹا مشرک ہے، تیرے اہل دے وچوں نہیں ہے۔ اللہ اللہ، اور نو پیغمبر اس گل دا ساڈے کولوں سوال نہ کر جندا تینوں علم نہیں ہے، اگر تو علم دے بغیر سوال کرے گا خسارہ پاؤن والیاں دے وچوں ہو جائے گا۔ رب دے پیغمبر نو احساس ہویا میں گل اچھی کر لئی، فوری اللہ دے سامنے سربا سجود ہو گئے۔ رب ذوالجلال نو کہندے نے رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بی علم والا تغفر لی وترحمنی اکم من الخاسرین۔ اللہ ذوالجلال نو کہن لگے اللہ سونیا میں اس چیز دے کولوں تیری پناہ منگنا جس چیز دا مینوں علم نہیں ہے، اللہ تو مینوں معاف کر دے، میرے حال تے رحم کر دے، اگر تو مینوں معاف نہیں کرے گا میں گھاٹا پاؤن والیاں دے وچوں ہو جاواں گا۔ اے دعاواں نو یاد کر، ہن رو رو کے اللہ دے کولوں معافیاں منگ، ٹائم ہی وقت ہی اٹھ سحری دے ویلے تے رات افطاری ویلے اٹھ، رات دا قیام کر، چھڑ دے اپنی غفلت، اپنی مسجداں نو خالی نہ چھوڑ۔ انسان بھی کتنا نہ ڈر اور بے باک ہے، اور پھر توبہ توبہ بھی کرتا ہے، کانوں کو ہاتھ بھی لگاتا ہے، ایسے ایسے کان بھی پکڑتا ہے۔ ہم تو ہر ٹائم ہر وقت اللہ سے معافیاں مانگتے ہیں، نہ جی اسی تے ہر ویلے رب کولو توبہ کری دیے، اور اتنا نہ ڈر ہے
کہ اللہ کے گھر خالی ہیں، بازار بھرے ہوئے ہیں، اذان سن کے، اللہ کا بلاوا سن کے، اللہ کا آوازہ سن کے، رب کی توحید کا نکارہ سن کے، توحید کی صدا سن کے، توحید کی آواز سن کے، اللہ کا بلاوا سننے کے بعد بھی مسجد میں نہیں آتا، پھر کہتا ہے میں اللہ سے ڈرتا ہوں۔ کنجدہ ڈرد ہے؟ مسجداں خالی، رات کے آم ویلے آیا کرو، مسیتاں ویکھیا کرو، پھر ساڈے تو وڈا عاشق رسول بھی کوئی نہیں۔ گلاں تلخ ہو سکدیاں لیکن سیرپ بڑا شفا مند ہے، اگر پی لو نا تے عمل کر لو، بڑا فائدے مند ہے۔ اسی ادھا گھنٹہ قیام وچ نہیں کھڑے ہو سکتے، 50,000 دن والے اللہ 50,000 سال والے دن کیسے کھڑے ہوں گے؟ اور قیامت دا دن جڑا 50,000 سال دا دن ہے، اس دن کیویں کھڑے ہوواں گے؟ ادھا گھنٹہ قیام چ نہیں کھڑے ہویا جاندا ساڈے کول۔ کدے غور کیتا ہے؟ میں جی سارے دن دا تھکیا، مولویاں نو ویلیاں نو کم کی بس تراویاں پڑھا چھڑیاں، کبھی مصلے پہ کھڑا ہو کے دیکھ تیرے چھکے نہ چھوٹ جائیں تو بات کرنا۔ ایڈے سوکھے کام ہوندے تے پھر سارے ہی ایتھے کھڑے ہوندے نہ۔ میرے بھائیو اوئے او گلاں کرن دی بجائے اللہ دے اگے معافی منگو۔ ٹائم ہی ایڈیاں قحط سالیاں تیرے ملک دے اندر پی گئی ہیں کہ عورتاں نو تھپڑ مارے جا رہے نے صرف آٹے دی تھیلی دی خاطر، عزتاں برباد اور تار تار ہو رہی ہیں صرف ایک آٹے دی تھیلی دی خاطر۔ او آٹا کہ جندیاں او آٹے دیاں بوریاں جنہاں نو حکمران چک کے تے گلیاں بازاراں چ پھر دے ہوندے سی۔ اسی کہنے ساڈے حالات نہیں بدل دے۔ حضرات عزی وقار آئیے ذرا توجہ فرمانا، صدقے جاواں قربان جاواں، آئیے ذرا توجہ کرنا۔ اللہ اکبر۔ رب دے پیغمبر موسیٰ علیہ السلام نے بندے نو مکہ ماریا، بندہ لگا گیا۔ ہن نبی پاک دا کجرا کسون بھی بڑا تگڑا سی، مکہ ماریا تے بندہ لگا گیا، بندہ مر گیا۔ ہن پتہ لگیا میں تے کم بھارا کر بیٹھا۔ ہن اللہ پاک دے کولوں معافی پہ منگ دے نے، رب انی ظلمت نفسی، کدے رویا کر اللہ دے اگے آ کے، کدے خطاواں تے شرمسار ہویا کر، اللہ دی رحمت تے بازو کھلار کے پھر دیے، آ جا اللہ دی رحمت نو ٹکن واسطے تیار ہے۔ حضرات ذی وقار ذرا غور کرنا، صدقے جاواں قربان جاواں، رب انی ظلمت نفسی ظلما، رب انی ظلمت نفسی فاغفر لی۔ اللہ میں اپنی جان تے ظلم کر لے آئی، اللہ میں اپنی جان تے زیادتی کر لی، اللہ مینوں معاف کر دے، اللہ میری غلطیاں معاف کر دے۔ اللہ رب دے پیغمبر جناب یونس علیہ السلام قوم نال ناراض ہوئے، اللہ جناب دریا دے اندر چلے گئے، مچھلی دے پیٹ دے اندر مختصر بات کریے، رب دے پیغمبر نے ویکھیا میرے کو غلطی ہو گئی، اللہ پاک دے سامنے مچھلی دے پیٹ اندر ہی اپنا دامن پھیلا لیا۔ کی کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ اللہ قرآن سنتے جوم جا، اپنی اصلاح کر، اپنے گھر والیاں دی اصلاح کر، صدقے جاواں قربان جاواں۔ اللہ اللہ بڑیاں گلاں کرن تے مکدیاں نہیں، لیکن ذرا توجہ فرما تینوں حدیثاں اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو اللہ اکبر کبیرہ، اللہ دا قرآن پہلے سنیے تے بات اگے ٹورا۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اوے آسیو، اوے گناہ کرن والے ہو، اوے خطاواں کرن والے ہو، پریشان نہیں ہونا جے غلطیاں ہو گئیاں نے، آج اللہ پاک دی رحمت تو نا امید نہیں ہونا۔ اللہ دی رحمت آ گئی، رمضان آ گیا، رحمتاں تے بہاراں لے کے آ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی رحمت تو نا امید تا صرف کافر ہوندے نے۔ رب دے پیغمبر یعقوب علیہ السلام نے بھی یہ ہوئی گل کہی، جدوں تیاں پتراں نے آکھیا نا بابا یوسف نو انے ورے ہو گئے،
साढ़े तो जुदा होया पता नहीं बेचारा कित्थे मर खप गया होएगा, कित्थे ख़त्म हो गया होएगा। तू हर वेले यूसुफ यूसुफ करदा रहना। कहन लगे पुत्र अल्लाह अकबर कबीरा, मैं अपने अल्लाह दी रहमत तो कदे भी ना उम्मीद नहीं होया। मेरा अल्लाह मैनू जरूर मेरा यूसुफ मिलाएगा। फिर वो वक्त भी आया, पहलो कल्ला यूसुफ सी, हुण अल्लाह पाक ने दोहरा मुकाम अता कीता। अल्लाह पाक ने मिस्र दा वाली भी बना दिता ते अल्लाह पाक ने नबी भी बना दिता है। अल्लाह ने मिस्र दा बादशाह और नबी बना के बाप नू पुत्र मिला दिता। अल्लाह अकबर कबीरा। हजरात तेजी वकार तवज्जो फरमाना, सदके जावा कुर्बान जावा। अल्लाह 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 पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, बनी इसराइल दा बंदा सुनते रहंदे हो, जिन्ने एक घट ते 100 बंदा कतल कीता, इहदे दिल विच ख्याल आया मैं गलतियां बड़ियां कर बैठा, मैं खतावां बड़ियां कर बैठा। किसी वक्त दे आलम कोले पादरी कोले गया, जो भी उस वक्त मौजूद सी, कहन लगे मैं एक घट 100 बंदा कतल किया है, क्या मैनू माफ़ी मिल जू? उन्होंने कहा निकल जाए इत्थों, एडा गुनाहगार ते खताकार, मेरे ते किते छत ही ना डेग पवे, भज जा। उन्हें क्या एक रहिंदा ते क्यों ना वे ये तलख बंदे दा भी काम कर जावां। उन्हें जिहड़ा एक रहिंदा है ना, मारी तलवारों दी भी धौं लाती। उन्हें कहा या अल्लाह हुण 100 पूरा हो गया। अच्छा बाज फिर नहीं आया, 100 बंदा कतल करके अल्लाह पाक दे कोलों माफ़ी मंगन टुर पिया है। अल्लाह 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 हुण माफ़ी मंगण दे वास्ते टुरिया है, टुरदा जा रहा, उधरों मौत दा पैगाम आ गया, हुण मौत दा सनेड़ा आ गया है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह पाक ने फरिश्ते नूं भेज दिता, इहदे दिल दी तड़प नूं रब वेंदा पिया है। ओए तू 100 बंदे तो भी वड्डा कातल है, और जिन्हें 100 बंदा कतल किया तू उहदे तो भी वड्डा कातल है, जिन्हें जना किया तू उस तो भी बड़ा जानी है। क्यों नहीं रब दे दर ते आके माफ़ी मंगदा? और जे तू रब दे गुनाह नहीं कीते, नमाज़ां नहीं छड़ियां ते लोगां नाल ज़्यादतियां कीतियां, वो माफिया मंग लै। सदके कुर्बान जावां। अल्लाह अल्लाह अल्लाह। हुण अल्लाह जुल जलाल ने फरिश्ते नूं भेज दिता। किसी बंदे ने मशवरा दिता कि फलां बस्ती मुंडे पिंड दे अंदर टुर जा, बंदे बड़े चंगे हैं माशाअल्लाह, बड़े नेक लोग आ, उधर टुर जा ते नेक लोगां जाएगा, नेकियां करेगा, तेरा दिल नरम हो जाएगा ते रब तेनू माफ़ कर छड़ेगा। हुण जनाब टुरदा आ रहा, मौत आ गई, इनू पता लग गया कि हुण मैं जा नहीं सकता। जमीन ते इंज घिसड़ घिसड़ के ते पकड़ के जा रहा है। इहदी मौत दा टाइम, फरिश्ते ने जान कढ़ लई। इधरों जन्नत वाले आ गए, इधरों जहन्नम वाले आ गए। आके ते जन्नत वाले कहंदे असीं लैके जाना है, क्योंकि तौबा दे इरादे वास्ते जा, तौबा कीती नहीं, माफ़ी और रब मुल पाउण लगा जे, हजे माफ़ी मंगी नहीं, तौबा कीती नहीं। लेकिन उधर नूं जा रहा सी, दूसरे कहंदे नहीं हजे इन्हें तौबा कीती ते नहीं ना, इन्हें माफ़ी मंगी नहीं है ना। अल्लाह अल्लाह लिहाजा सी जहन्नम विच जाना ही। एक फरिश्ता आ गया, कहन लग्या क्यों लड़ते पे हो? कहन लगे जनाब ने एक 100 बंदे का कतल किया ही, अज हाजी बन के नमाजी बन के माफ़ी मंगन टुर पिया है। जिवें साडे लोग कहते हैं अल्लाह 100 चूहा खा के ते बिल्ली हज नूं चली, असीं ओनू माफ़ नहीं करते कि यार शुक्र अलहमदुल्ला हुण ही मुड़ आया। नहीं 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 नहीं, 100 चूहा खा के बिल्ली अज नूं चली है, फलान ने किया फलां। ओए अल्लाह दा शुक्र अदा कर, रब ने जदों भी उन्होंने मोड़ा पाता। अल्लाह अकबर कबीरा। कहन लगे अच्छा अल्लाह उधरों अल्लाह पाक ने एक फरिश्ते नूं इन्हां दा फैसला करने वास्ते भेज दिता। इंसानी शक्ल, वो क्यों झगड़ते पे? कहन लगे इन्हें 100 कतल किया, अल्लाह असी कहने जहन्नम में चल जाना, ये कहते जन्नत में चल जाना। फरिश्ता कहता ना झगड़ो ना लड़ो, इंज करो जमीन नूं माप लो, जिधरों आ रहा ते जिधर जा रहा है, जिधर जमीन ज्यादा होएगी वो ले जाएंगे। आका अलैहिस्सलाम फरमाते जिधरों निकलिया सी हजे इंज कह लो कि 1-2 किलोमीटर सफर किया सी, जिधर जा रहा उधर घट्टो घट 30-40 किलोमीटर का सफर मिसाल पिया देना। अल्लाह अल्लाह अल्लाह। हजे नेक लोगों की बस्ती बड़ी दूर है, लेकिन बुरियां की बस्ती बड़ी करीब है। अल्लाह जो फरिश्ते मापन लगे, अल्लाह पाक ने जमीन को हुक्म दिता, ऐ बुरे लोगों दी बस्ती तू बढ़ जा, ऐ बस्ती दी जमीन तू वध जा, लंबी हो जा, ते जिधर जा रहा सी ओ मुंडे पिंड दी जमीन, ओ मुंडे पिंड दी बस्ती सुंगड़ के करीब आ जा। अल्लाह अल्लाह जो जमीन मापी, मुंडे पिंड दी जमीन करीब आ गई, ओ बुरियां दी बस्ती दूर रह गई। अल्लाह पाक ने सिर्फ इरादे दी वजह तो इहदे जिंदगी दे गुनाह माफ करके इनू जन्नतुल फिरदौस दा वारिस बना दिता।
دیتا ہے۔ اللہ دا قرآن بولیا، فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ آج ٹائم ہی معافیاں منگ لے، رمضان دا مہینہ ہی وقت ہی اللہ پاک دے دروازے تے آ کے جھک جا، دین نو ٹائم دے، دین والیاں نو ٹائم دے، نمازاں پڑھتے قرآن دیاں تلاوتاں کر، روزے رکھ بھی تے رکھا بھی اللہ دی توفیق نال، تے جناب شور نہ کر، چپ کر کے اللہ دی رضا واسطے رکھانے نے۔ اللہ اللہ آج ماہ رمضان آ گیا ہے، آج ماہ رمضان آ گیا ہے، ماہ رمضان آ گیا ہے، ماہ غفران آ گیا ہے، ماہ غفران آ گیا ہے، رحمتوں کے کھل گئے خزانے، رحمتوں کے کھل گئے خزانے، بخششوں کے مل گئے بہانے، بخششوں کے مل گئے بہانے۔ اور معافی منگنی اللہ کو لو، آج تہیا کر لو، انشاءاللہ اگے تو بچنا ہے تے پچھلیاں دی معافی منگنی ہے، رب کو رو رو کے ہنجو بہانے نے۔ اللہ اللہ رحمتوں کے کھل گئے خزانے، بخششوں کے مل گئے بہانے، موسم بہار لوٹ آیا، موسم بہار لوٹ آیا، رحمتوں نے کر لیا ہے سایہ، رحمتوں نے کر لیا ہے سایہ، آؤ آؤ رحمتیں سمیٹو، آؤ آؤ رحمتیں سمیٹ لو، آؤ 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 رحمتیں سمیٹ لو، جنتوں کے میوے بھر کے پیٹ لو، جنتوں کے میوے بھر کے پیٹ لو۔ سبحان اللہ بھی جنت دا میوہ، الحمدللہ بھی جنت دا میوہ، اللہ اکبر بھی جنت دا میوہ، لا الہ الا اللہ بھی جنت دا میوہ، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم بھی جنت دا میوہ، نماز بھی جنت دا میوہ، قرآن بھی جنت دا میوہ، جڑا صبح تو لے کے شام تک رکھنا ہے، روزہ بھی جنت دا میوہ ہے۔ اللہ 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 صدقے جاواں قربان جاواں، آؤ آؤ رحمتیں سمیٹ لو، آؤ آؤ رحمتیں سمیٹ لو، جنت کے میوے بھر کے پیٹ لو، جنت کے میوے بھر کے پیٹ لو، آسیو گناہ کی رت کو چھوڑ دو، آسیو گناہ کی آسیو گناہ کی رت کو چھوڑ دو، اپنے ناطے مسجدوں سے جوڑ لو، اپنے ناطے مسیتوں سے جوڑ لو، حور منتظر ہے تمہاری، حور منتظر ہے تمہاری، کر لو ان کو ملنے کی تیاری۔ آج ٹائم ہی وقت ہی لوٹا میرے بھائی، میرے بزرگ، ہنجو بہا، آنسو بہا، رب نو منا جویں مندا ہے، اور یقین منو جدن رب نال یاری لگ گئی انشاءاللہ دنیا تینوں ٹھا سکدی نہیں، ٹھا سکدی۔ اور جدن تیری رب نال یاری لگ گئی، رب نال، اور رب تو وڈا بندے دا بیلی تے یار کوئی نہیں، جیڑا ہر اوکھے ویلے ڈگ دے نو سنبھالدا ہے، رات دیاں طریقیاں دے اندر چوراں ڈاکوواں تو حفاظتاں کردا ہے، دن دیاں اجالیاں دے اندر تینوں رزق چھلا مار کے تے تیریاں چولیاں بھر کے تینوں عطا کردا ہے۔ تو دنے بھی گناہ کریں تے رات بھی گناہ کرے، نمازاں بھی چھڈیں تے اپنی جوانی تے فخر کریں تے آکھیں ہن بڈھا ہو گیا تے پھر مسیتے جاواں گے، اوئے ہجے بھی رب کولوں دوریاں، او تینوں رزق بھی کھوائی جاندا ہے تے تینوں آندا بھی کچھ نہیں، کیوں؟ چل کوئی نہیں، صبح دا پھلیا شام نو آ جے تے رب کہندے اسی نوں پھلیا کہندے نہیں۔ آج ٹائم ہی وقت ہی آؤ، یا ایھا الذین آمنو توبوا الی اللہ توبۃ نصوحا، اس طرح دی توبہ کرو کہ تہاڈی توبہ نو لوگ یاد کر کے تے رب کولوں معافیاں منگن۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا